من الشيطان الرجيم يا أيها النبي حسبك الله حسبك الله ومن اتبعك من المؤمنين. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بات بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 10واں سپارہ، سپارے دا رکوع چوتھا، سورت دا نام سورہ انفال، سورت دا رکوع 8واں۔ دشمنان اسلام نے ہر دور دے اندر کسی نہ کسی طریقے نال کوئی نہ کوئی حربہ ایسا استعمال کیتا ہے کہ جدے نال مسلمانہ دی جمعیت نو نقصان پہنچایا جائے، مسلمانہ دی وحدت نو پارا پارا کیتا جائے، ایک حربہ تے اے وے کہ آمنے سامنے اکھاں پا کے مقابلہ کیتا جائے، دو بدو جنگ اور لڑائی ہوئے، وہ اپنی طاقت استعمال کرن، مسلمان اپنی طاقت استعمال کرن، فیصلہ پھر اللہ ذوالجلال والاکرام آپ کرنے والے نے۔ رسم دنیا کہ جنگ دے اندر کدی فتح ہوندی ہے، پاویں بندہ حق تے ہی ہوئے، بطور امتحان کدی کدی کفر غالب آ جاندہ ہے،
کسی اپنی چھوٹی جی غلطی تو، لیکن ایک بات ذہن اندر بٹھا لو کہ انجام کار اے وے کہ بالآخر غالب حق نہیں آنا۔ تسی گزشتہ خطبات جمعہ دے اندر نوٹ فرمایا ہوئے گا کہ پہلی جنگ بدر باقاعدہ جیڑی دو بدو لڑائی ہوئی ہے، جنگ ہوئی ہے، او دے اندر باوجود اس دے کہ مسلمانوں دی تعداد بہت کم سی، لیکن اللہ ذو الجلال نے غلبہ مسلمانوں نو عطا فرمایا۔ پھر او دے بعد احد دی جنگ ہوئی ہے، غزوہ احد۔ غزوہ اصل چونوں کیا جاندا ہے کہ جس جنگ دے اندر نبی پاک علیہ السلام بذات خود تشریف لے جاندے نے، انہوں غزوہ کیا جاندا۔ اور میں چاہنا کہ غزوات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم چونکہ بات چل نکلی ہے بدر تو احد، اور آئندہ میں انشاءاللہ الرحمن اس حوالے نال کچھ بات تہاڈی خدمت پیش کراں گا، تو اللہ ذو الجلال والاکرام نے احد دے اندر تعداد بھی زیادہ سی، لیکن وقتی تھوڑی جئی مسٹیک دی وجہ تو فتح جڑی وہ شکست اندر تبدیل ہوندی نظر آئی، اور نتیجہ تن کم از کم 70 صحابہ میدان جنگ دے اندر شہید ہوئے نے اور بہت سارے زخمی ہوئے نے۔ تو پھر میں عرض کیتا سی کہ غزوہ بدر اے ماہ رمضان مبارک پیش آیا، غزوہ احد، غزوہ فتح مکہ رمضان مبارک دی اندر پیش آیا۔ پھر اگے غزوہ احد شوال دا مہینہ جڑا مہینہ گزر رہا ہے اس ماہ مبارک دے اندر پیش آیا، اور ایدے تو بعد یعنی مسلمانوں کو وقتی جڑی تکلیف تے پریشانی آئی ہے تے کافران دے حوصلے ود گئے، انہاں نو امید ہو گئی کہ ہن ساڈا ہاتھ اتے ہی ہے، ہن جتھے چاہیے اسی مسلمانوں نو پریشان کر سکنے خدا نخواستہ۔ لیکن ایک بات ذرا اللہ دے قرآن دے الفاظ اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر لو، رب جدے نال ہوئے انہوں پریشان ہون دی لوڑ نہیں۔ قرآن دے الفاظ تے ذرا توجہ کرنا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اعلان فرما دیو، یا ایہا النبیو۔ قرآن پاک دا مطالعہ کریے نا، جگہ جگہ تے اللہ ذوالجلال نے اپنے محبوب علیہ السلام نو یا ایہا النبیو کہہ کے مخاطب فرمایا، کتے رب العالمین نے یا ایہا الرسول کہہ کے مخاطب فرمایا، اور اے بھی رب العالمین دی اپنے نبی نال محبت دا ایک انداز ہے، نبی پاک علیہ السلام نال محبت دا ایک طریقہ ہے، بلکہ ایک مقام تے نا رب العالمین نے اینا لفظاں نال اپنے محبوب نو مخاطب کر کے تے نبی پاک دیاں کئی خوبیاں بیان فرمائیاں۔ نبی پاک علیہ السلام آپ دے اللہ ذوالجلال دا قرآن نازل ہویا، اللہ فرماندے نے یا ایہا النبی انا
ارسلناکا شاہد کوئی آیت دے اندر نا کئی نبی پاک علیہ السلام دے صفاتی نام دا ذکر فرما دیتا ہے. اللہ فرمان دے نے یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. رب العالمین نے 5 نبی پاک علیہ السلام دے صفاتی نام ایک کوئی جگہ بیان فرما دیتے نے. ایتھے اللہ ذوالجلال اپنے محبوب علیہ السلام نو او نئی انداز نال او نئی لفظاں نال فرما رہے نے یا ایھا النبی. محبوب حوصلہ نہیں ہارنا، ہمت نہیں ہارنی، پریشان نہیں ہونا، دل برداشتہ نہیں ہونا. یا ایھا النبی حسبک اللہ. سبحان اللہ. یا ایھا النبی حسبک اللہ. محبوب تواڈا اللہ ہی کافی ہے. تے جدے نہ رب ہوئے انہوں پریشان ہون دی لوڑ ہے. حسبک اللہ ومن اتبعک من المؤمنین. اگے جڑی آیت ہے مبارکہ نا وہ بھی سن والی جے. اللہ فرماندے نے یا ایھا النبی حرض المؤمنین علی القتال. قرآن میں تیری عظمت تو سارا جہان قربان کرا تے حق ادا نہ ہوئے. اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا النبی حرض المؤمنین علی القتال ان یکم منکم 20 صابرون یغلبوا مئتین وَإِن يَكُن مِّنكُم مِّئَةٌ يَغْلِبُوا أَلْفًا مِّنَ الَّذِينَ كَفَرُوا بِأَنَّهُمْ قَوْمٌ لَّا يَفْقَهُونَ. ترجمہ کی یہ ترجمہ سن لو. اے میرے محبوب علیہ السلام دے مومنانو تیار کرو کادے لئی جہاد واسطے دشمن نال آمنا سامنا کرنا واسطے. تے گل سن والی جے اگر ایمان ہوئے کامل یقین ہوئے محکم اللہ ذوالجلال فرماندے نے ان یکم منکم 20 صابرون یغلبوا مئتین. اگر تواڈے 20 بندے ہون گے کنے تواڈے 20 ہون گے تے کافراں دا 200 بندہ ہوئے گا تے 20 انہاں تے غالب آ جان گے. اللہ تیرے قرآن دا کتنا پیارا انداز ہے. ان یکم منکم 20 صابرون یغلبوا مئتین وَإِن یکم منکم 100 یغلبوا الفا من الذین کفروا. اے میرے محبوب جے تواڈا 100 بندہ ہوئے گا تے کافراں دے 1000 تے غالب آ جائیں گے. اے آیا مبارکہ جدو نازل ہوئی نا تے صحابہ پریشان ہو گیا. ہے تے آخر انسان ہی نے نا. پریشان ہو گیا. سونےو 100 دا تے 1000 دا بھی کوئی مقابلہ ہوندا ہے.
فرمایا 100 ہوئے گا تے 1000 دا مقابلہ. ہن جدوں صحابہ پریشان ہوئے تے ایک گل میں کہا کرنا وا، صحابہ نبی پاک نال محبت کر دے. نبی پاک اپنے صحابہ نال محبت فرمان دے. میرے آقا علیہ السلام وی صحابہ نال محبت کر دے تے عرش والا رب وی نبی دے یاراں نال محبت کر دے. اللہ ذوالجلال والاکرام نے فرمایا اچھا بھائی اگر اینا نہیں تے چلو میں تھوڑا جا کام ہولا کر دینا. اللہ فرمان دینے الآن خفف اللہ عنکم وعلم ان فیکم ضعفا وَإِن یکم منکم مئۃ صابرۃ یغلبوا مئتین وَإِن یکم منکم الف یغلبوا الفین بإذن اللہ واللہ مع الصابرین. فرمایا اگر وہ سمجھ دے ہونا بھی کام بہتا پارا ہو گیا 100 دا تے 1000 دا نہیں تے چلو الآن خفف اللہ. ہن رب نے تھوڑا جا کام ہولا کر دیتا. 100 تو اڈا ہوئے گا تے 200 کافران دا ہوئے گا. ایمان رب دے ہوتے ہوئے، مصطفیٰ دی ختم نبوت ہوئے، صبر دا دامن پھڑیا ہوئے. اللہ فرماندے نے پورے توکل نال میدان وچ ڈٹ کے کھڑے ہو جایا جے تہاڈا 100-200 کافران تے اللہ غالب فرما دیں گے. اس وقت جڑا قرآن دا اسلوب ہے یا قرآن دا اصول ہے 100 مسلمان تے 200 کافر. اس وقت دنیا تے زمین دے سینے تے مسلمانہ دی تعداد تھوڑی نہیں، اللہ دے فضل و رحمت دے نال کروڑا نہیں ارباں دے حساب نال، لیکن بد قسمتی تے بد نصیبی ہے وے کہ ساڈے وچ او ایمان موجود نہیں. دعا کرو اللہ سانو او ایمان صحابہ والا نصیب فرمان. دشمن ہر دور دے اندر ہر حربہ استعمال کرنے دی کوشش کردا ہے. سامنے نہیں تے پھر کنڈ پیچھے وار دھوکھا کرنا. احد دی جنگ شوال دے مہینے چ ہوئی ہے اور او دے تو بعد سفر دے مہینے دے اندر سن 4 ہجری دے اندر نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ نال 2 ایسے واقعات پیش آئے نے جنہاں نے مزید مسلمانوں نو پریشان کیتا اور نبی علیہ السلام نو بڑی دلی انہاں دی تکلیف تے صدمہ پہنچے ہے. پر کس طرح انہاں سمجھیا سامنے آ کے ٹھہر نہیں سکتے، سامنے آ کے مقابلہ نہیں کر سکتے، تو جنہوں آندے نا پیٹ پیچھے چھرا گھونپنا دھوکھے نال نبی پاک علیہ السلام دے صحابہ نو جام شہادت نوش کروایا گیا. انہاں تو ایک واقعہ اس ماہ سفر دے اندر یعنی سن 4 ہجری دے اندر پیش آیا. میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے کول آن والا ایک آیا، اپنے قبیلے دا سردار ہے، اپنے قبیلے دا چودھری ہے تے بیرے مونہ دا واقعہ بڑا مشہور ہے تاریخی روایات دے اندر اور سیرت دیاں کتاباں دے اندر. 2 واقعات ایک کوئی مہینے دے اندر پیش آئے نے. ایک
نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ او 70 صحابہ بیرے مونا دا واقعہ پیش آیا اور ایک رجی دا واقعہ، 2 واقعات ایکو ہی مہینے دے اندر پیش آئے نے۔ آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پروانے، آپ دے جانثار حضور علیہ الصلوۃ والسلام دے اشارے آتے اپنا تن من دن قربان کرنے والے ہوتے، ہر ویلے ہر حالت واسطے تیار سن۔ ابو عامر اے نبی علیہ السلام کو لایا، اپنے قبیلے دا سردار سی تے کافی سارے تحفے تحائف لے کے نبی پاک دے کول آیا تے میرے آقا فرماندے نے میں مشرکاں کولوں تحفہ نہیں لیندا۔ حالا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عادت مبارکہ سی، بلکہ آپ دیاں خوبیاں چو ایک خوبی سی کہ حضور علیہ الصلوۃ والسلام تحفہ دعا بھی کر دے، تحفے وصول بھی فرمایا کر دے۔ یہ تحفے لے کے آیا، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں مشرکہ کولوں تحائف قبول نہیں کردا تے او جو میری خواہش ہے، میری دعوت اسلام قبول کر لے، اسلام مان لے، اسلام قبول کر لے۔ کہنے لگا جی میں اسلام قبول نہیں کرنا، لیکن نرمی دا مظاہرہ انج کیتا، کہنے لگا جی میں تے اسلام قبول نہیں کرانگا، انجے وے کہ تسی اپنے کو ساتھی اپنے کو صحابی بھیجو ساڈے علاقے چ تے او جا کے تہاڈا دین مینوں ویسے مینوں بڑا پسند آیا، تہاڈی دعوت مینوں بڑی اچھی لگی ہے، میں تے نہیں منیا تے تسی اپنے بندے بھیجو جا کے دعوت دین تبلیغ کرن تے مینوں یقین ہے کہ کچھ لوگ مسلمان ہو جان گے، تواڈے ہم نوا تواڈے پیروکار ہو جان گے۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے مینوں نجد دے علاقے دے لوگاں تو خطرہ ہے، میں محسوس کرنا وا شاید وہ نقصان پہنچان گے۔ کہنے لگا جناب میں وعدہ کرنا اے جنہ ساتھیاں نو تسی بھیجو گے میں انہاں نو امان دیاں گا، میں انہاں دی حفاظت کراں گا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے 70 صحابہ، او صحابہ جڑے قرآن دے قاری سن، او صحابہ جڑے قرآن پاک دے حافظ سن، 70 صحابہ میرے پاک پیغمبر علیہ السلام دے جڑے جنہاں نو اصحاب صفا دے نام نال بھی یاد کیتا جاندا، او 70 صحابہ جڑے اپنا خرچہ آپ برداشت کر دے، دن ویلے کو ہلکا پھلکا لکڑیاں اکٹھیاں کر دے، مسجدیاں خدمتاں کر دے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انہاں صحابہ نو روانہ فرما دیتا کو 70 دے قریب نے، بعض روایات دے اندر کم نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انہاں 70 صحابہ نو روانہ فرمایا، انہاں جا کے ایک جگہ ٹھہراؤ کیتا، ایک پہاڑی تے جا کے ٹھہراؤ کیتا تے حضرت پاک پیغمبر علیہ السلام دینا صحابہ نے آپس دے اندر مشورہ کیتا کہ حرام بن ملحان اے نبی علیہ السلام دے چچا زاد برادری چو چچا زاد پائی بھی سن، اور نبی علیہ السلام دی والدہ محترمہ حضرت بی بی آمنہ انہاں دے خاندان چو انہاں دی برادری بنو نجار چو سن۔ اس حوالے نال انہاں نو نبی علیہ السلام دا مامو بھی کیا جاندا سی۔ حضرت حرام بن ملحان جڑے نے نال اپنے 2-4 ساتھیاں نو لیا، فرماندے نے آؤ اسیں چلنے آ، جا کے ذرا اندازہ کرنے آ، حالات دا جائزہ لینے آ۔ نبی پاک علیہ السلام نے ایک خط لکھ کے بھیجیا، ایک چٹھی بھیجی ہے، عامر بن طفیل اے دا پتیجا، ابو عامر دا پتیجا، اے دا پتیجا پیارے پیغمبر علیہ السلام دا خط لے کے حضرت حرام بن ملحان نال اپنے 2-4 ساتھیاں نو لے کے تشریف لے جا رہے ہیں۔ جدو پہنچے نا عامر بن طفیل دے کول، اے قبیلے دے اندر سرقت بندہ ہے، نبی پاک علیہ السلام دا خط مبارک، اے جناب
حرام بن ملحان انہوں پیش کرنے واسطے اگے بڑھ دینے. اس ظالم نے نبی پاک علیہ السلام دا خط ویکھیا بھی نہیں, پڑھیا بھی نہیں. ایک بندے نو انہیں پیچھوں اشارہ کیتا, انہیں پیچھوں دی حملہ کیتا. حضرت حرام نو تیر ماریا یا نیزہ ماریا. این جس بندے نے نیزہ ماریا تے نیزہ جسم چوں کڈیا تے خون دا فوارہ نکلیا. اینج اپنے جسم دا خون اپنی لپ وچ پا کے اپنے چہرے تے مل لیندے نے تے نال فرماندے نے فزتو ورب الکعبہ, فزتو ورب الکعبہ. اور دنیا دیا رنگینیاں نو کامیابی سمجھنے والوں, دنیا دا ساز و سامان اکٹھا کر کے کامیابیاں سمجھنے والوں, اور دنیا دا اختیار تے اقتدار اعلیٰ کرسی تے پہنچ کے انہوں کامیابی تصور کرنے والے ہو. آج حقیقت دے اندر کامیابی ہے جو خون اپنے چہرہ مبارک دے مل دینے تے فرمان دینے فزتو ورب الکعبہ, اللہ دی قسم میں کامیاب ہو گیا. آج اصل کامیابی فزتو ورب الکعبہ, اللہ دی قسم میں کامیاب ہو گیا. میں تینوں ذرا تاریخ دے چروکیاں دی ذرا زیارت کراواں, اے قربان جاواں. اے ہی پچھلا مہینہ مارچ دا مہینہ اللہ ذوالجلال نے تیرے اکابرین تے قائدین نو بھی کیسیاں خوش نصیبیاں نال مالا. اور جانا تے ہے ہی ہے, دنیا تے چھڑ کے جانا ہی جانا, کسے صدا دنیا تے بہ نہیں رہنا. جیڑا میدان جنگ وچ جا کے لڑ کے قتل ہویا شہید ہویا ٹر وہ بھی دنیا تو گیا. تے جیڑا تبھی موت اپنی چار پائی تے لیٹے یا فوت ہویا چلا وہ بھی گیا دنیا تو. لیکن فرق ہے وے او دی قسمت تے نصیبے دے کیا کہنے جنہوں رب اپنے رستے اندر شہادت دی موت نصیب فرما دے. میری جماعت دا اعزاز اللہ دے فضل و رحمت دے نال. علامہ شہید اللہ تیری قبر تے رحمت دی برخہ نازل فرما. پیغمبر علیہ السلام دے پروانے آپ دے دیوانے اور قسمت دی بات تماکا لاہور ہوندا, علاج ریاض وچ ہوندا, جنازہ بیت اللہ چ ہوندا تے قبر جنت البقیع چ بندی. قسمت دی نصیبہ دی بات ہے. اور حضرت یزدانی اللہ تیری قبر تے رحمت دیاں بارشاں نازل فرمائے. فرمایا کر دے سن مرنا تے ہے ہی ہے, اور موت کیسی عظیم ہے جڑی قرآن پڑھ دے آج ہے. اور تساں ویکھیا جنہاں نہیں ویکھیا انہاں سنیا کہ ایدروں حضرت یزدانی قرآن پڑھ دے سن پیا, ایدروں قرآن پڑھ کے تلاوت کر کے فارغ ہوئے نے. چند منٹان دے بعد تماکا ہویا تے اللہ نے شہادت دی موت نصیب فرما دیتی ہے. اور میں تے اکثر کہا کرنا اللہ ذوالجلال والی کرام جویں اس حبیب نو آرڈر فرمایا سی نا کی لا دخل الجنہ, کی لا دخل الجنہ, انجی رب العالمین نے میرے حبیب الرحمن نو بھی فرمایا ہوئے گا اے حبیب الرحمن میری رضا دی خاطر بچہ ذبح کروایا, میری رضا دی خاطر سینہ چھلنی خنجرہ نال کروا کے آیا, تے میری رضا دی خاطر اپنا تن من دن میری رضا دی خاطر لٹا کے آیا, تے اپنی جان دا نظرانہ پیش کر کے آیا. کی لا دخل الجنہ, کی لا دخل الجنہ, جا میرے جنت دے دروازے تیرے واسطے کھلے نے. اللہ میرے شہداء جتھے جتھے لیٹے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرما.
کامیابی دا نام ہے فوزتو وربل کعبہ۔ ایک اور بات بڑی عجیب ہوئی ہے، اے مارن والا جنہیں نیزہ مارے ہیں نا، حضرت حرام بن ملحان رضی اللہ تعالی عنہ، جبار سلمہ دا نام ہے، بعد میں مسلمان بھی ہو گئے ہیں۔ مسلمان والا کیوں ہوئے نے؟ آندھے نے میں جدو نیزہ مارے ہیں نا تے اس بندے دی جان نکلی، روح پرواز کی تھی، اے دی لاش اینج زمین تو تاں اٹھی، اسمانہ وال گئی، پھر زمین وال آئی تے پھر غائب ہو گئی، سانو پتہ ہی نہیں اے دی لاش کدھر گئی، پتہ ہی نہیں یہ دی لاش کدھر گئی ہے۔ یعنی میرے پاک پیغمبر علیہ السلام اس موقع تے 7 پیارے پیغمبر علیہ السلام دے ادھر 70 کاری جنہاں نو اینا ظالمان نے جام شہادت نوش کرن تے مجبور کر دیتا، پیارے پیغمبر علیہ السلام دے اے سارے دے سارے پروانے تے جانشار جام شہادت نوش فرما جاندے نے۔ اور ایسے ہی سال 4 ہجری دے اندر ہی دوسرا واقعہ رونما ہویا، نبی پاک علیہ السلام نے ایدہ انہ صدمہ لیا 70 صحابہ اور وہ بھی قرآن دے قاری تے قرآن دے حافظ، نبی صلی اللہ علیہ وسلم نے آپ دی عادت مبارکہ ہی نہیں سی بد دعا کرنا، حضور تے آئے ہی دعاواں دین واسطے، لیکن کافر نے دشمن نے دھوکھا دہی نال جڑے 70 صحابہ او بھی قرآن دے قاری انہاں نو شہید کر دیتا ہے۔ نبی پاک علیہ السلام نو غم بڑا، انہاں ساتھیاں دا صدمہ بڑا، تے نبی پاک علیہ السلام روزانہ فجر دی نماز دی اندر آقا قنوت نازلہ فرمایا کر دے سن، انہاں بدبختاں ظالماں کافراں واسطے نبی پاک علیہ السلام ہر فجر دے بعد قنوت نازلہ، ہر فجر دی نماز دے اندر قنوت نازلہ فرمایا کر دے سن۔ 40 دن تقریباً نبی پاک علیہ السلام نے قنوت نازلہ جاری رکھی ہے۔ میرے آقا علیہ السلام تے اللہ دی طرفوں پیغام آیا کہ جڑے شہادت دا جام نوش کر گئے نے، رب نے انہاں دا پیغام کر کے دسیا سونیو ہون والا کام تے ہو گیا، ہن گل اے وے او تواڈے پروانے او نے جڑے کہہ رہے نے اسی اللہ تے راضیاں تے ساڈا رب ساڈے تے راضی ہو گیا ہے، ساڈا رب ساڈے تے راضی ہو گیا۔ اسے ہی جناب سن 4 ہجری دے اندر ایک دوسرا واقعہ پیش آیا، رجیدہ واقعہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام آپ دے 10 صحابہ کم از کم 10 صحابہ اے جا رہے نے، قبیلہ بنو لحیان دے لوگاں نے بد عہدی کی تھی، انہوں نے غداری کی تھی، نبی پاک علیہ السلام دے صحابہ نو دھوکھا دے کے تے انہاں نو قتل کرن دا پروگرام، شہید کرن دا پروگرام بنا لیا۔ اے 10 صحابہ جڑے سن پہاڑ دی چوٹی تے چڑھ گئے، اے کفار آئے کہنے لگے بھئی گل سنو تسی نیچے آ جاؤ، اسی وعدہ کرنے ابھی تو انہوں کچھ نہیں آتا۔ مسلمان سمجھدہ ہے، یقین کر لیندہ ہے، اور ویسے بھی مخلص لوگ جڑے ہوندے نے وہ سمجھدے نے بھی جویں دے اسی مخلص ہیں انہیں دا ہی سامنے والا مخلص ہوئے گا، اور دھوکھا بھی بندہ اتھوں ہی کھاندا جتھے محسوس کردا بھی ہو سکتا اخلاص ہوئے۔ کہنے لگے نیچے آ جاؤ اسی تو انہوں کچھ نہیں آندے۔ حضرت عاصم رضی اللہ تعالی عنہ
فرمان لگے بھی گالے وے کم از کم میں تے نیجے تھلے ہونا. کوئی صحابہ پہاڑ تو نیچے اترے, انہوں نے شہید کر دیتا گیا. انا للہ و انا الیہ راجعون. 3 صحابی بچے نے, حضرت زید بن دشنہ رضی اللہ تعالی عنہ, حضرت عاصم تے حضرت خبیب رضی اللہ تعالی عنہما. 3 صحابی بچے نے, باقی صحابہ شہید ہو گئے نے. حضرت عاصم فرمان لگے تساں اگلیاں نال دھوکھا کیتا ہے, زیادتی کیتی ہے, شہید کیتا ہے, تے میں تے کم از کم ہتھیار سٹ کے تواڈے سامنے آن والا نہیں, لڑ دیاں جان تے دے دیاں گا, شہادت دا جام تے پی جاواں گا. تے حضرت عاصم نے جدوں سمجھیا نا کہ ہن شہادت دا جام پینا ہی پینا ہے, تے ایک دعا اپنے رب اگے کیتی ہے. تے کاموں کی والیوں ایک گل یاد رکھے آدھے, جدو بندہ پورے انہماک نال, پورے بھروسے نال, پورے اعتماد نال, پورے یقین نال اپنے رب دی رحمت دا دروازہ کھٹکھٹاندا, اپنے مالک دی رحمت دی چادر نو ہاتھ پا کے اپنے مالک دے سامنے ترلا تے منتاں کردا, اللہ دعاواں قبول فرمائی لیندے نے. ایک دعا کیتی ہے, اے عرشاں والیا ربا, اے تے نظر آ رہا شہادت دا جام تے میں پینا ہی پینا, اے میرے اللہ میرے جسم نو کسے مشرک دا پلیدہ ہاتھ نہیں لگنا چاہیے. سوچ کنی پیاری ہے. اللہ میرے جسم نو کسے پلید مشرک دا ہاتھ نہیں لگنا چاہیے. لڑدے شہید ہو گیا. 2 صحابہ نو, حضرت خبیب تے حضرت زید نو, انہاں نو گرفتار کر لیا انہاں نے. حضرت عاصم لڑدے جام شہادت نوش کر جاندے نے. چونکہ بدر دی جنگ اندر اے تینوں صحابہ, حضرت خبیب, حضرت زید اور حضرت عاصم, انہاں نے کافران دے بڑے چیدہ جڑے کافر سن, چودھری ٹائپ دے, لیڈر ٹائپ دے, انہاں نو واصل جہنم کیتا, انہاں نو قتل کیتا. انہاں دا ذہن سی, سوچ سی کہ اساں انہاں دا بدلہ لینا. حضرت عاصم شہید ہو گیا رضی اللہ تعالی عنہ. تے کافر دوڑے کہ عاصم نو چکو, ایدی لاش دا مسئلہ کرو, تے اپنے دل نو ٹھنڈک پہنچاؤ. اچانک شہد دیاں مکھیاں نے آ کے گھیرا پا لیا. حفاظت کرنے والا کون ہے؟ میرا اللہ. شہد دیاں مکھیاں نے یکدم حملہ کیتا. اوے او دے بنو تے صحیح, ساڑی بد نصیبی ایسی او دے بندے نہیں, جدی وجہ تو طاقت بھی ہے وے, جمعیت بھی ہے وے, اسلحہ بھی ہے وے, سب کچھ ہے. نبی علیہ السلام نے فرمایا سی ایک دور آئے گا جدوں مسلمانہ تے کافر ٹوٹ کے پہ جان گے. صحابہ عرض کردے نے سونے ہو ادھن مسلمان تھوڑے ہون گے؟ فرمایا نہیں ہون گے تے بڑے زیادہ. انہیں وہن دی بیماری پیدا ہو جائے گی, موت دا ڈر پیدا ہو جائے گا, کتے مر نہ جائیے. تے مرنا تے ہے ہی ہے نا. آج بھی اگر او طاقت جمعیت تے قوت آ جائے, اللہ میرے ملک دی قدم قدم تے حفاظت فرما. اللہ دا کروڑوں بار شکر ہے کہ جس مالک نے اس ملک نو جنہوں لوگ کی آندے سے مانگ کے کھاندے ہیں, جدھر جاندے نے ہاتھ پھیلائی جاندے نے,
کتھے پاکستان تے کتھے امریکہ تے کتھے ایران تے کتھے اسرائیل، جنہ دے نزدیک پاکستان دی کوئی حیثیت نہیں سی، آج ساریاں نو رب نے پاکستان دی سرزمین تے کٹھیاں کر دیتا۔ افسوس تے اونا لوگاں تے وے اور لنڈے دے انگریز اور انگریز دے پٹھو تے وفادار جڑے پاکستان دی نمک حرامی کر رہے ہیں، بیرون ملک بہ کے امریکہ تعریفاں کرن تے مجبور ہے۔ دنیا دا ہر ملک پاکستان اور اس وقت دنیا دے تمام ٹی وی چینل جڑے لوگ یہ منسلک نے، انہوں نے پتہ ہے جس ملک دا ٹی وی چینل آن کرو گے پاکستان پاکستان ہو رہے۔ رب نے میرے ملک نو اے عزت اے اعزاز عطا فرمایا۔ سیاسی جماعتاں نال اختلاف ضرور رکھو، کسی دی ذات نال اختلاف ہے پہ رکھو، لیکن خدا دا واسطہ منو، ملک دے خلاف زبان درازیاں، ملک دے خلاف بکواس۔ اللہ میرے ملک دے آرمی چیف دی حفاظت فرمائے۔ اس موقع تے جس عقل مندی نال، جس شعور نال پوری دنیا دا نگاہ دا مرکز پاکستان نو بنا دیتا گیا، یہ ساڈا مقدر کہ رب العالمین نے پاکستان نو اے عزت تے عظمت عطا فرمائی ہے، اللہ دے چ ہور اضافہ فرما۔ اور میں کئی دفعہ کہا اور جڑے لوگ آندے نا پاکستان اے نہ ہویا تے پاکستان نہیں رہے گا، فلانا نہ ہویا تے پاکستان نہیں رہے گا، فلانا نہ ہویا تے پاکستان نہیں رہے گا، کوئی روے نہ روے پاکستان رہے گا انشاءاللہ۔ اور دی وجہ کہ پاکستان دیاں بنیاداں دے اندر ساڑھے اکابرین دا خون شامل ہے۔ پاکستان اسلام دے نام تے مرز وجود اندر آیا۔ پاکستان بغیر کسی جماعتی تفریق دے لا الہ الا اللہ دی بنیاد تے مرز وجود وچ آیا۔ اس واسطے اے رہن واسطے آیا، ختم ہون واسطے آیا۔ اللہ میرے ملک دی قدم قدم تے حفاظت فرمائے، میرے ملک دے اداریاں دی افواج دی اللہ ہر قدم تے حفاظت فرمائے۔ جدو رب تے بندہ ڈوراں چھوڑ دیندہ ہے، اپنے مالک نال تعلق تے رابطہ مضبوط کر لیندہ تے استوار کر لیندہ، رب او دے توکل تے پروسے نو ضائع نہیں فرمان دے۔ آمینہ دے لال علیہ السلام دا پروانہ روح پرواز کر گئی ہے، دشمن چاندے نے لاش اٹھا لئیے، اللہ نے لاش دی حفاظت واسطے شہد دیاں مکھیاں دی ڈیوٹی لا دیتی ہے۔ انہاں سمجھا بھی ہونتے دینے تے چلو ذرا ہنیرا ہوئے گا، رات پہ گی، کیڑا مکھیاں نے اتھے بہ رہنا ہے، رات نو آوانگے تے جناب آسم دی لاش نو اٹھا کے لے جاوانگے، پھر لاش دی بے حرمتی جمیں بھی کرنا چاہوانگے پے کرانگے۔ ادھروں رات دا اندھیرا چاہ گیا، ادھروں زور دی بارش ہوئی ہے، پانی آیا تے جناب آسم دی لاش نو بہا کے لے گیا۔ عرش والے نے دشمن کو لوں میں قربان جاما انج بھی حفاظتا۔ دو باقی بچے نے، حضرت خبیب
رضی اللہ تعالی عنہ تے حضرت زید بن دسنا رضی اللہ تعالی عنہ حضرت زید نو تے خبیب دوانو مکے دی منڈی دی اندر جا کے انہاں نے فروخت کر دیتا ہے، مکے دی منڈی اندر جا کے ویچ دیتا ہے۔ حضرت زید نو جنہ خریدیا انہاں بھی سمجھیا یہ ساڈے وڈیاں دا قاتل ہے، ساڈے باپ پرا دا قاتل ہے، انہاں نے بدلے دے اندر حضرت زید نو شہید کر دیتا ہے۔ تے حضرت خبیب جڑن رضی اللہ تعالی عنہ حارث دے بیٹیاں نے جناب خبیب نو خرید لیا، کام کاج واسطے نہیں خریدیا کادے واسطے وے، آندے نے ساڈے باپ دا قاتل ہے، اساں اپنے باپ دا ایدے کولو بدلہ لینا، تے بدلہ بھی انج نہیں لینا کہ ایکو بارا تلوار مار کے اندھا ایدی گردن اڑا دئیے، ایدہ سارتن تو جدا کر دئیے، انج نہیں مارنا، اساں خبیب نو ترسا ترسا کے مارنا، تڑپا تڑپا کے مارنا، جنہ بہتا تڑپے گا انہاں ساڑے دل نو قرار ملے گا، جنہ بہتا تڑپے گا انہاں ساڑے دل نو زیادہ سکون ملے گا۔ تے بدلے دی آگ دے اندر انتقام دی آگ دے اندر جل دے جا رہے ہیں، انہاں خریدیا تے خرید کے اپنے گھر دے ایک علیحدہ کمرے دے اندر بند کر دیتا، کہنے لگے اسی خبیب نو کمرے چ بند کر دینا، ایدہ کھانا بھی بند کر دیاں گے، ایدہ پینا بھی بند کر دیاں گے، آپ پہ ہی بھکھا پیاسا تڑپ تڑپ کے مرے گا تے ساڑے دل نو قرار تے سکون ملے گا۔ میں قربان جاواں دروازہ بندے، دروازہ باندے تے نبی دا غلام اندر موجود ہے، اونا روٹی بھی بند کر دیتی ہے، اونا پانی بھی بند کر دیتا ہے۔ کئی دن گزر گیا تے حضرت خبیب اسی جگہ تے قید ہو کے رہ گئے، انہاں دی اپنی ایک خاتون ہے، خاتون خانان دی ہے۔ اچانک ایک دن میرے دل چ خیال آیا او ساڈا کہی دی اینے دن ہو گیا نہ کھان نو لبا نہ انہوں پین نو لبا، تے اینے دنوں بعد یا تے مر گیا ہوئے گا تے یا تڑپدا ہوئے گا۔ میں ویکھا تے صحیح آندھی ہے، میں دروازے دی چیت وچوں اکھ لا کے ویکھیا خبیب دے سامنے او انگوراں دے گچھے پین جڑے مکے وچوں لب دے ہی نہیں۔ مکہ کچھ نہ کچھ کھجوراں چونکہ مدینہ طیبہ کچھ قریب ہے باقی علاقے نالو، آندے نے اونا دنچ تے مکیوں کھجور نہیں سی لب دی تے خبیب نو انگور کتھوں لب گیا۔ اچھا انج نہیں تے پھر اعلان کر دیتا، تنعیم دا علاقہ بیت اللہ تو ذرا فاصلے تے، اعلان کر دیتا اوتھے خبیب نو سولی دیتا جائے گا۔ لوگ ہم ہما کے آئے نے، اور تو آنو پتا ہے تماش بین تے پھر تماش بین ہی ہوندے نے، اور پھر ایسا بندہ کہ جدے متعلق پتا ہوئے کہ اے ساڑیاں معبوداں نو برحق نہیں سمجھدا، لات منات عزا حبل دجے تیجے، جدہ عقیدہ یہ ہوئے کہ مشکل کشا کون ہے، حاجت روا کون ہے، بگڑیاں بنانے والا، نفع دینے والا، نقصان پہنچانے والا، کوئی اختیار کسے کول نہیں، کلے میرے اللہ کول۔ ایسے بندر مذہبی منافرت لوگ اکٹھے ہو رہے ہیں۔ حضرت ابو سفیان اجے مسلمان نہیں سنو آندھے نے خبیب سولی سامنے نظر آ رہی ہے تے ہون تے تیرا بھی دل کردہ ہوئے گا
کہ تیری تھا محمد ہوئے صلی اللہ علیہ وسلم تے تو بچ جائے. فرمان لگے کیویں دیاں کملیاں گلاں کر دے ہو, میری جگہ تے سولی تے میں تے اے بھی پسند نہیں کردا میرے محبوب دے پاؤں مبارک دی تلی چ کانٹا چب جائے تے بدلے چ مینوں رہائی نصیب ہو جائے. میں تے اے بھی پسند نہیں کر, جو ہوندا تے کرو. تے اون ایک گل ہے, اگر مناسب سمجھو تے مینوں 2 رکعت نماز پڑھ لیں. حضرت خبیب پہلے بندے نے جنہ موت تو پہلا 2 رکعتاں پڑھن دی خواہش دا اظہار فرمایا ہے. فرمان لگے 2 رکعتاں پڑھ لین دیو. انہاں آکھیا پڑھ لے, پڑھن لگ فارغ ہوئے نا تے فرمان دے نے تانوں شاید اندازہ نہیں دل تے کردہ سی سر سجدے رکھیا ہے تے ساری زندگی ہن سجدے ہی پیا رہواں. دل تے کردہ سی پتہ نہیں زندگی دیاں باقی عبادات تے باقی نمازاں انہاں دی کی کیفیت ہے. دل تے کردہ سی سر سجدے رکھیا تے ہن موت ہی سجدے چاہ جائے تے میں تاں جلدی جلدی 2 رکعتاں پڑھیاں نے تسی گلاں پہ کر دے سو. خبیب گھبرا گیا موت تو تے تاں نماز لمبی کر دے پیا. فرماندے نے میں تے اج بھی مصطفیٰ علیہ السلام دے اشاریاں تے سب کچھ قربان کرنے واسطے تیار. سولی تے ٹنگن لگے نے کیفیت بڑی عجیب ہے. دشمن تے کافر تے مشرک کوئی تلواراں دیاں انیاں چبوندہ پیا, کوئی نیزیاں دیاں انیاں ماردہ پیا, خون نال سارا جسم لت پاتے تے جناب خبیب نے ہائے وائے نہیں کیتا, واہ ویلا نہیں کیتا. آسمانہ وال نگاہاں اٹھا کے فرماندے نے اے اللہ نبی اپنے اے اللہ نبی اپنے منہ اے دیں سنیہا میرا مکے والے سولی دیتا یار خبیب جو تیرا کچھ پرواہ نہیں میرے تائیں, کچھ پرواہ نہیں میرے تائیں جے میں مارے جاواں. سر صدقے نظرانہ کر کے میں سر صدقے نظرانہ کر کے تے قرب حضوری پاواں. ایس گلوں مینوں پائے لاواں, ایس گل کوئی میرا جرم نہیں, کوئی میرا گناہ نہیں, کوئی میری غلطی نہیں, بس ایک کوئی جرم ہے. ایس جرم تھی مینوں پائے لاؤں میں کیوں تیرے سنگ لائیاں تے کیوں میں واحد رب پجندہ بس اہی نے جرم خطایا. نام تیرے تھی اے محبوبہ, نہ دعا کرو اللہ انجدہ ایمان نصیب فرما دے. نام تیرے تھی اے محبوبہ جے لاکھ ہوئے جندوارا, کترا کترا کترن میرا, کترا کترا کترن میرا, پر تینتی مول نہارا.
لائی خبیب اجہی یاری لائی خبیب اجہی جند جاوے تاں جاوے نا پر فرق محبت اندر ہرگز ہرگز آوے اے میرے محبوب علیہ السلام دے تو آٹے پروانے تے تو آٹے جانسار جو ہے آنے تے پریشان نہ ہو یادے حالات جیسے بھی ہوں دشمن جیسا بھی ہوئے اللہ فرمان دینے یا ایوہ النبی حسبک اللہ حسبک اللہ حسبک اللہ ومن اتبعک من المؤمنین محبوب جی اسی ہر قدم تے تواڈے معاون ہر قدم تے تواڈے مددگار اللہ منو تے توانو اس عظیم پیغمبر دے ہر حکم تے لبیک کہہ کے زندگی گزارن دی توفیق نصیب فرما صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین